السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال النبي صلى الله عليه وآله وسلم تركت فيكم أمرين لن تزلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسوله أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکت واسطے لا تعداد بے شمار آن گنت درود و سلام امام الانبیاء سید الانبیاء سید الاولین والآخرین پیغمبر آخر الزمان احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ اقدس و اطہر و منور تے اللہ ساڑی طرف لا تعداد درود و سلام دی برخہ نازل فرمائے۔ حضرات و حاضرین، سامعین و سامعات، قرآن مجید دی جو آیت مبارکہ
احباب دے سامنے تلاوت فرمائی۔ دعا ہے کہ اللہ پاک آج دا جو اہم مضمون اور جس عنوان تے میں لب کشائی کرنا چاہنا، خالق کائنات سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ قرآن رب دی مقدس کلام ہے، جدے اندر کسی قسم دا شبہ نہیں، بالکل لا ریب کتاب ہے۔ اللہ سبحانہ و تعالی نے جس طرح اس قرآن جبریل امین علیہ السلام دے حوالے کیتا، انہوں نے من و ان آکے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے انہوں تلاوت کیتا، اور پھر یہ مقدس کتاب اتنی بابرکت اور حفاظت اندر کہ آسمانی کتاباں تورات، انجیل، زبور و دیگر صحیفے اللہ نے نازل فرمائے نے۔ رب کائنات نے قرآن دے اندر جس بات دی گارنٹی دیتی، اس بات دی گارنٹی نہ تورات اندر، نہ انجیل اندر، نہ زبور اندر، نہ صحیفے اندر۔ میں اکثر کہا کرنا کہ ملک پاکستان دے اندروں کسے بڑے تو بڑے چرچ اندروں انجیل دا نسخہ منگوایا جائے، تورات اور زبور دیگر صحیفے ملک پاکستان دی دھرتی تو جمع کیتے جان، اور پھر ایک ہوئی نسخے ہندوستان اندروں حاصل کیتے جان، روس، امریکہ، اسرائیل، انہاں غیر مذاہب دے ملک اندروں انہاں نسخیاں نو منگوایا جائے، ایک ٹیبل تے انہاں نو کھولیا جائے تو ایک نسخہ دوسرے ملک دے نسخے نال نہیں ملتا، دوسرا نسخہ تیسرے نال نہیں ملتا، تیسرا چوتھے نال نہیں ملتا۔ مگر قرآن دا یہ اعزاز ہے کہ آج تو 1450 سال کم و پہلے یہ قرآن جس طرح اللہ نے نازل فرمایا، قرآن اسی طرح 2 جلد اندر کتابی شکل اندر جو ناشر قرآن سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نے یہ نسخے مختلف قبائل، علاقے، ملکاں، شہر اندر تقسیم کیتے اور پہنچائے۔ آج بھی اسی طرح قرآن موجود ہے، نہ کوئی مائدہ لال یہ دی زبر نو زیر بنا سکیا، نہ کوئی زیر نو پیش بنا سکیا۔ قرآن جس طرح نازل ہویا ہے اسی طرح موجود ہے۔ اس واسطے رب ذوالجلال نے
اس قرآن دی ذمہ داری آپ اٹھائیے. فرمایا انا نحن نزلنا الذکر، اس ذکر نو قرآن نو نادل بھی اسی کیتا ہے. وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، تے ایدی حفاظت بھی اسی آپ ہی کران گے. اور حفاظت دے اس مالک دے مختلف طریقے نے. اس قرآن نو کئیاں نے سادہ پڑھیا، کئیاں نے حفظ کیتا، کئیاں نے انو تفسیر نال پڑھیا، کئیاں نے ترجمے نال پڑھیا. اس قرآن نو کئیاں نے حدیث دی شکل اندر مفہوم اندر پڑھیا. قرآن اللہ پاک نے مسلمانہ دے بڑے افراد نہیں بلکہ چھوٹے چھوٹے بچے تے بچیاں دے دل دی بہار بنایا. قرآن دے حافظ صرف مرد ہی نہیں عورتاں بھی نے، بڑے نہیں بلکہ چھوٹے چھوٹے بچے تے بچیاں بھی نے. قرآن دے حافظ بینا نہیں، رب نے قرآن دے حافظ نبینے بھی بنائے نے. کیوں کہ اس مالک نے اعلان کیتا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اینو نادل بھی اسی کیتا ہے تے ایدی حفاظت دا ذمہ بھی اسی آپ ہی اٹھایا. اے جننے طریقے میں بیان کیتے نے، اینا تو زیادہ بڑھ کے لا تعداد طریقے نے کہ جڑے بندہ گن نہیں سکتا، شمار نہیں کر سکتا کہ اللہ نے اس قرآن کو کس کس انداز اندر محفوظ کیتا ہے. میرے بھائی، میرے برادر، اللہ پاک نے قرآن میرے آقا علیہ السلام نو بطور معجزہ عطا کیتا ہے. حضرت موسیٰ علیہ السلام دنیا تے تشریف لے آئے. آپ دے دور اندر جادو دا بڑا چرچا سی، بڑی مشہوری سی، بڑی شہرت سی. اللہ پاک نے انہاں جادوگراں دی جادی نو توڑن لئی، ختم کرن لئی موسیٰ علیہ السلام نو جادو نہیں دیتا، نہ جادوگر معاذ اللہ بنایا، بلکہ معجزات ایسی عطا فرمائے نے کہ انہاں جادوگراں دے منہ دوجے پاسے لگا دیتے گئے. قرآن اندر بطور اشارہ اللہ پاک نے موسیٰ علیہ السلام دے معجزات دا تذکرہ کیتا ہے کہ اللہ دے نبی اپنا ہاتھ بغل تھلے رکھ دے، رکھ کے باہر نکال دے، ہاتھ چمکن لگ پیندا اس وقت تک کہ جب تک دوبارہ بغل تھلے نہ رکھ دے. اے بھی معجزہ رب نے موسیٰ علیہ السلام نو عطا کیتا کہ آپ نے اللہ دے حکم نال اپنا آسا پتھر تے ماریا. فَانْفَجَرَتْ مِنْ حُسْنَةَ عَشَرَةَ عَيْنًا. قرآن اندر 12 چشمے جاری ہو گئے. ایک ہوئی آسا نبی موسیٰ نے دریا وچ ماریا، درمیان وچوں موٹر وچ چلا دیتی. اللہ دے حکم نال ایک ہوئی آسا نبی موسیٰ علیہ السلام ہزارہ مجمع دے سامنے لے کے کھڑے نے، اور جادوگراں نے اپنے کرتب دکھان واسطے اپنیاں رسیاں نو لوگاں دے سامنے میدان وچ سٹیا. تے او رسیاں اصل اندر اژدہا سانپ نہیں سا بنیاں، بلکہ انہاں نے لوگاں دی نظر تے ایسا منتر کیتا، ایسا جادو کیتا نظر بندی دا کہ لوگ سمجھ دے سان اے جڑے رسے نے اے ساڑھے سامنے سپ بن کے دوڑ رہے نے. تے رب کائنات نے فرمایا میرے کلیم تواڈے ہاتھ اندر کی یہ ربا آسا ہے. فرمایا انہوں چھوڑ دے. نبی موسیٰ نے آسا گرایا، سپ بن گیا. نبی ڈر گئے. فرمایا قالوا لا تخف، میرے کلیم ڈرن دی بات کوئی نہیں، کھڑے رہو، پیر جما کے رکھو، تواڈے پیچھے تواڈے رب دا ساتھ ہے. حضرت موسیٰ علیہ السلام نے جڑا آسا سٹیا اژدہا بن کے سارے جادوگران دے اژدہا نو سپاں نو کھا گیا. اور انہاں جادوگران نے سمجھ لیا اسی تے جادوگراں، ساڑھے تو بڑا جادوگر اس زمین تے کوئی نہیں. تے موسیٰ علیہ السلام جادوگر نہیں، اللہ دے سچے نبی نے. انہاں نے اسی ٹائم اپنی جبین نیاز سار اپنے رب کے سٹ کے اعلان توحید کر دیتا. میرے بھائیو،
میں दस रहा हाँ कि उस दौर अंदर जादू का शोहरा सी ते अल्लाह ने जादू दे तोड़ लई नबी मूसा नू ऐसे मोजज़ात अता कीते कि कौम फर्क कर सके कि इन्हां अंदर ते मेरे अंदर फर्क है। ये आम लोग हैं, मैं अल्लाह दा नबी ते अल्लाह दा रसूल हाँ। इसी तरह हजरत ईसा बिन मरियम अलैहिस्सलाम दे दौर के अंदर हिकमत का बड़ा जोर सी। एक तो दूसरा हकीम, एक तो दूसरा तबीब, एक तो बढ़ के सी, मगर अल्लाह पाक ने हजरत ईसा अलैहिस्सलाम नू ऐसा तबीब हकीम बनाया कि कुरान के अंदर आप दे मोजज़ात बेतौर हिकमत अल्लाह ने कुरान अंदर बयान किए ने कि कोई बरस की बीमारी, किसी नू फुल बहरी की बीमारी होंदी, उन्हां ते हकीमां दे कई महीने कई साल लग जाते इलाज मुआलजे ते, मगर अल्लाह दे नबी ईसा अलैहिस्सलाम ओदे जिस्म ते हाथ फेर दे, रब कोलों दुआ कर दे, अल्लाह फौरन शिफा अता कर देंदे। अगर किसी नू कोड़ की बीमारी है तो नबी ईसा अलैहिस्सलाम जिस्म ते हाथ फेर के दुआ कर दे, अल्लाह शिफा अता फरमा देंदा। होर भी मौजज़ात अल्लाह ने अता फरमाए ने। तो मैं बिल आखिर अर्ज़ करना चाहना कि मेरे पैगंबर अलैहिस्सलाम दे दौर के अंदर मक्के के अंदर शेर व शायरी और फसाहत और बलागत का बहुत ज़्यादा जोर सी, ते मेरे रब ने इन्हां सारियां दे दावे नू, इन्हां दी शेर व शायरी नू ख़त्म करन लई रब्बे कायनात ने मेरे पाक मुहम्मद दे कल्बे अतहर ते कुरान नाज़िल फरमाया सल्लल्लाहु अलैहि वसल्लम, ताकि मेरा नबी कुरान पढ़े, इन्हां दे दिल दियां बीमारियां दूर हो सकन, ए रूहानी जिस्मानी तौर ते बेहतर हो जान। ते रब्बे जुल जलाल ने जो कुरान नाज़िल कीता ना, उन्हां मक्के वालियां क्या ऐ मुहम्मद अलैहिस्सलाम असी नहीं मनते कि यह कुरान मुनज़्ज़म मिन अल्लाह कि रब की तरफों आउंदा है, असी तो मनने ये तू किते सैड ते बह के मन गढ़त किस्से मादल्ला घड़ के लिया के साढ़े लोगों के सामने बयान करके इन्हों गुमराह कर रहे हैं। तो रब्बे जुल जलाल ने उस मौके ते फरमाया मेरे महबूब इन्हों कह दियो, फरमाया व इन कुंतुम फी रैबिम मिम्मा नज़्ज़लना अला अब्दिना फ़अतू बिसूरतिम मिन मिस्लिही वदऊ शुहदाअकुम मिन दुनिल्लाहि इन कुंतुम एक मुकाम ते रब ने यह चैलेंज किया कि ऐस किताब जैसी कुरान जैसी कोई किताब लैके आओ, यदि मिसल लैके आओ, अगर नहीं तो कम अज कम कोई एक सूरत ही लैके आओ, अगर नहीं ले आ सकते मगर हर गिद वो नहीं सन ले आ सकते, क्योंकि एक कलाम मेरे नबी दा अपना नहीं, ये किसी दुनिया के शायर दा कलाम नहीं सी, ए ते रब्बे जुल जलाल ने आसमान तू मेरे पैगंबर ते नाज़िल फरमाया जी। और रब्बे जुल जलाल ने फरमाया लौ अंज़लना हाज़ल कुरान अला जबलिल लरअयतहु खाशिअम मुतसद्दिअम मिन खशियतिल्लाह व तिलकल अमसालु नज़रिबुहा लिन्नासि लअल्लहुम यतफक्करून। फरमाया मेरे महबूब असी ये कुरान पहाड़ों ते नाज़िल कर दे, पहाड़ भी अपनी जगह छड़ जाते और रेदा रेदा हो जाते, बल्कि एक मुकाम ते अल्लाह फरमाते ने असी इस कुरान बेतौरे अमानत अल्लाह रब्बुल आलमीन ने आसमान ते भी पेश किया, उन्हें इस बोझ नू उठान तो इनकार कर दिता। रब्बे कायनात ने इस कुरान नू पहाड़ों ते पेश किया,
پہاڑاں نے انکار کر دیتا آخر قرآن میرے پاک محمد علیہ السلام دے قلب اطہر تے رب نے نازل کیتا یارو کنا مضبوط دل میرے پاک پیغمبر علیہ السلام دا جی دے اتے قرآن نازل ہویا اور میرے آقا نے قرآن دیاں آیات پڑھ پڑھ کے لوگاں نو دسیاں تاکہ لوگ گمراہی وچوں نکل کے رائے راستے آ کے رب دی جنت دے حقدار بن جان کیونکہ قرآن سراسر ہدایت نبی پاک علیہ السلام تے قرآن نازل رب نے کرن دا مقصد کی کہ انسان اپنی زندگی دنیا تے گزارن دا طریقہ آ جائے اس موقع تے بھی میں مثال دیا کرنا کوئی بندہ بازار جاندہ اے سی خریدا کولر خریدا پنکھا خریدا استری خریدا کوئی چیز بازاروں خرید کے لے آندا ہے نا اس ڈبے دے اندر ایک کاپی ہوندی ہے اس کاپی اتے ساری ترغیب دسی ہوندی ہے ساری ترتیب موجود ہوندی ہے کہ اے پکھا اے دے پار جوڑنے کنے کس طرح جوڑنے نے یہ دیاں تاراں کیویں لانیاں نے اینو چلانا کیویں اگر کمپنی نے جڑا طریقہ دسیا او دے مطابق اگر انہوں پکھے نو جوڑیا جائے چلایا جائے کمپنی دی ذمہ داری ہے 6 ماہ سال 2 سال گارنٹی جنی بھی او دے دوران اگر انہاں دا مشینری آلہ ایک خراب ہو جائے دے کمپنی ذمہ دار ہوندی ہے کہ نہیں کمپنی ذمہ دار ہوندی ہے مگر یاد رکھنا کہ اگر اے دے پکھے دے پار لان دا سدھا حکم ہے اسی پٹھے لا کے کمپنی نے شکایت کریے کہ پکھا ہوا نہیں دیندا کمپنی دا قصور ہے اسی طرح میرے بھائیو قرآن اللہ نے ساڈی ہدایت لی بھیجے ہے اسی قرآن جے میں حکم زندگی گزارن دا دے رہا ایویں نہیں گزاراں گے تے کل نو میرا رب تہاڈی زندگی دا ذمہ دار نہیں ہے اور دوسری بات کہ رب کائنات نے انسان نو چلان لئی کیونکہ سب تو بڑی مشینری اللہ پاک نے جڑے اپنے ہتھی بنائیے وہ حضرت انسان ہے انسان چلان لئی رب ذوالجلال نے قرآن نازل فرمایا اور دسیا بندیاں اے قرآن تیرے قول اس قرآن دے ول ویکھ کے ہن اپنی زندگی گزارنی ہے اکھاں کیویں استعمال کرنیاں نے قرآن پڑھ لے کان کیویں استعمال کرنے نے قرآن پڑھ لے زبان کیویں استعمال کرنی ہے قرآن پڑھ لے اپنے دماغ وچ سوچاں کینج دیاں رکھنیاں نے قرآن پڑھ لے اپنے دل وچ بلائی ہمدردی کیویں دی رکھنی ہے قرآن پڑھ لے اپنے ہاتھ کیویں استعمال کرنے نے قرآن پڑھ لے اپنے پیراں نال چل کے کیویں پیر استعمال کرنے نے قرآن پڑھ لے بلکہ سر دے والاں تو لے کے پیراں دے ناخن تک رب ذوالجلال نے ایک ایک چیز نو چلان دا ول تے طریقہ قرآن اندر بیان کر دیتا ہے اس واسطے میرے بھائی اے قرآن ساڈے واسطے ہدایت دا پیغام بن کے آیا ہے اللہ اللہ اور رب ذوالجلال دی قسم جے اے قرآن نے بڑے بڑے آندے دل جڑے نے او پھیر دیتے نے قرآن نے بڑے بڑے دی زندگی اندر انقلاب پیدا کر دیتا ہے بڑے بڑے لوگاں دی زندگی نو تبدیل کر کے رکھ دیتا ہے اللہ اللہ اے قرآن میرا پیغمبر پڑھے تے سنن جنات اللہ پاک انہاں دی زندگی بھی بدل دیندہ ہے قرآن میرا نبی پڑھے تے پڑھے مشرقین دے ہوتے مشرق نہیں رہندہ بلکہ توحید پرست بن جاندہ ہے جے مقدر ساتھ دیں تے کافر نہیں رہندہ ہے میرے پیغمبر علیہ السلام دا فدا ابی و امی ہون لی تیار ہوندہ ہے اے کوئی قرآن میرے پیغمبر علیہ السلام نے جنات تے پڑھیا تے رب ذوالجلال نے انہاں دی زندگی نو کیویں تبدیل کیتا ہے عام الحزن ایک سال ہے جنہوں میرے پیغمبر دے غمہ والا سال کیا جاندہ ہے میرے آقا علیہ السلام نو اس سال دے اندر دوہرا صدمہ پہنچیا ہے یعنی ایک بی بی ختیجہ جیڑی میرے پیغمبر علیہ السلام دے نال دن رات ساتھ دین والی میرے پیغمبر دے غمہ نو اپنا غم سمجھن والی میرے آقا دے صدمیاں نو اپنا صدمہ سمجھن والی میرے
پیغمبر دے دکھاں نو اپنا دکھ سمجھن والی، اپنی دولت میرے پیغمبر دے اتے ابرو تے قربان کرنے والی اے اماں ختیجہ وی ایسے سال اندر دنیا تو رخصت ہو گئیاں نے، اور وہ چاچا ابو طالب جن نے میرے پیغمبر علیہ السلام دے نال دن ہو رات میرے آقا دا ساتھ دیتا ہے۔ کفار مکہ دے اندر سب تو بڑی رکاوٹ میرے پیغمبر نو تکلیف نہ دین دی، براہ راست میرے پیغمبر علیہ السلام نو نشانہ نہ بنان دی، ایک کوئی وجہ ایک کوئی رکاوٹ ہے وہ ابو طالب نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا اے چاچا ابو طالب ہی دنیا تو رخصت ہو گیا ہے، اور ایسے سال نو عام الحزن غمہ والا سال کیا جاندہ ہے۔ انج دوجے لفظاں چ سمجھو کہ میرے نبی دے دنیا دے جڑے آسرے سانا میرے پیغمبر دے جڑے سائے سان اللہ پاک نے او سر تو ہٹا دیتے نے۔ میرے آقا غمزدہ نے پریشان نے، آپ نے اپنے ایک صحابی نو اپنے غلام حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نو نال لے آئے۔ میرے آقا سفر کرتے کرتے مکیوں نکلے نے، طائف دی بستی اندر پہنچے نے۔ طائف والیاں دے سامنے میرے پیغمبر نے اللہ دی توحید رب دی کبریائی یکتائی دا اعلان کیتا ہے، مگر مکے والیاں نے میرے اللہ اکبر طائف دی بستی والیاں نے میرے پیغمبر علیہ السلام دی دعوت نو ٹھکرا دیتا، انکار کر دیتا، قبول نہیں کیتا۔ میرے آقا نو بلکہ انہاں کو زخمی کیتا گیا کہ سر دا لہو جڑا میرے پیغمبر دے پیراں دیاں جتیاں وچ جم جاندا ہے۔ آخر حضرت زید بن حارثہ نے میرے نبی نو اٹھایا، لے کے ایک باغ دے اندر آ جاندے نے، آ کے پانی نال میرے پیغمبر دے زخماں نو دھوتا گیا۔ میرے آقا ہوش اندر آوندے نے، جبریل تشریف لے آئے، اللہ دے نبی اگر اجازت ہون ایک پہاڑ ادھر وے ایک پہاڑ اس سائڈ تے وے، درمیان وچ مکہ بھی ہو طائف بستی بھی ہے، آقا اجازت دو انہاں دونوں پہاڑاں دے درمیان وچ رکھ کے اینو مکے والیاں نو تے طائف والیاں نو سرمے دی طرح پیس کے رکھ دیتا جائے۔ مگر میرے پیغمبر نے بد دعا نہیں کیتی، بلکہ میرے آقا نے اپنے نبوت والے ہاتھاں نو حرکت دیتی۔ آپ فرماندے نے اللہم اہدی اللہم اہدی قومی فإنہم لا یعلمون۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اس موقع تے دعا فرمائیے، عرشاں والے آئے میں تیرا نبی دعا کرنا ہے، انہاں لی زحمت دی نہیں، انہاں واسطے میں رحمت بن کے آیا ہے۔ عرشاں والے آئے اس میری قوم نو ہدایت دے دے، اے میرے مقام نو نہیں سمجھ دی، اللہ میرے رتبے نو نہیں سمجھ دی۔ اللہم اہدی قومی فإنہم لا یعلمون۔ میرے نبی نے ہاتھ اٹھا کے نہ دے حق اندر دعا فرما دیتی ہے۔ اے دے بعد میرے آقا علیہ السلام نے قرآن دی تلاوت کیتی ہے، انج جنات دی جماعت گزر دی ہے، میرے پیغمبر کلوں قرآن سن لیا ہے۔ اے ہو جماعت جیڑی جنات دی گزری ہے مشرک موحد بندے نہیں، اے مشرک نے جنات میرے نبی کلوں قرآن سنیا ہے تے اور آئے راستے آ جاندے نے، شرک تو توبہ کر جاندے نے، اللہ دی توحید کامزان ہو جاندے نے، انہاں دے عقائد تو میرے پیغمبر آگاہ نہیں۔ رب ذوالجلال نے قرآن نازل کر کے آگاہیاں دے دیتیاں نے۔ نانگرے والے ہو ایک گل ہور ذہن نشین رکھے آجے، میرے نبی عالم الغیب، بولو عالم الغیب، جے میرے آقا عالم الغیب ہوندے تے رب وہی میرے نبی تے نہ کرتا۔ میرے آقا نو اس وقت تک خبر نہیں ہوئی جب تک اللہ پاک نے وہی نازل نہیں کیتی۔ جبریل آئے میرے آقا علیہ السلام نو آگاہ کیتا گیا، سونیا قل اوحی الیہ انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا۔ یا
یہدی الی الرشد فآمنا بہ ولن نشرک بربنا احدا۔ رب نے قرآن نازل کر کے آگاہیاں دیتیاں اے میرے محبوب تسی قرآن پڑھ رہے سو تواڈے کول قرآن جنات دی جماعت نے سنیا اے انہاں شرک تو توبہ کر لئیے اے میرے برادر پتہ اے لگا قرآن میرا نبی پڑھے جنات دی جماعت قرآن سنے تے او دے عقائد ٹھیک ہو جاندے نے قرآن میرا نبی پڑھے اصحاب رسول تے اللہ ذوالجلال دی قسم انہاں دیاں زندگی جو پہلے شرک اندر لبریزاں اللہ پاک نے انہاں دیاں زندگیاں بدل دیتیاں اللہ اللہ ایک میرے پاک پیغمبر علیہ السلام دا دشمن اے دا نام سمامہ بن اوشال اے او بندہ کے جن نے میرے پیغمبر علیہ السلام دے 50 صحابہ نو شہید کیتا ایک دن اے دے ہاتھ اندر تلوار میرے نبی اپنے دھیانے کھڑے نے انہیں پیچھوں آ کے تلوار دا وار کرن لگا حقیقی چاچے نے اے دا وار روک لیا کہن لگا سمامہ محمد علیہ السلام تے وار نہ کریں اللہ اللہ میرے نبی چکنے ہو گئے میرے آقا علیہ السلام نو اللہ نے بال بال بچا لیا کیونکہ میرے رب دا میرے نبی نال وعدہ سی یا ایھا الرسول بلغ ما انزل الیک میرے سونیا میرا پیغام جیویں ہوندا امت تک قوم تک پہنچانا تیریاں ذمہ داریاں نے اگے رہا مسئلہ تیری جان دی حفاظت دا واللہ یعصمک من الناس سونیا تیری جان دی حفاظت او ساڈے ذمے اسی تیری جان دی حفاظت کرانگے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے اس مقام تے بچا لیا اللہ اللہ اور اے سمامہ کہن لگا اے محمد علیہ السلام آج تے تو میرے ہاتھوں بچ گیا نا پھر رب نے کدے موقع دیتا تے میرے ہاتھوں تیری جان ختم ہوئے گی میرے پاک پیغمبر علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا میرے آقا خاموش ہو گئے پھر میرے نبی دا انہا اس بارے دل دکھیا کہ انہیں شمع رسالت دے 50 صحابہ میرے پیغمبر دے دیوانے پروانے نو شہید کیتا میرے آقا نے غصے اندر آکے اعلان فرما دیتا آپ فرما دینے آج دے با سمامہ جتھے بھی ملے گا انہوں قتل کر دے آجے سمامہ بیت اللہ دی زیارت لی اپنے علاقے وچوں نکلے آئے اور مدینے دیاں سرحداں عبور کر کے جہانیاں نے جیدو مدینے دی سرحد دے قریب پہنچے آنا اصحاب رسول جڑے پہرے تے مقرر سانا انہاں سمامہ بن اوشال نو گرفتار کر لیا مگر پہچان نہ سکے لیا کے مسجد نبوی دے ستون نال بن دیتے گئے میرے پاک پیغمبر علیہ السلام دا انتظار کیتا گیا میرے آقا صبح مسجد اندر تشریف لے آئے صحابہ نے دسیا سونیا ایک کافر پھڑیا تے مسجد نبوی دے ستون نال بنے آئے میرے آقا تشریف لے آئے آپ نے جدوں ویکھیا تے میرے نبی پہلی نظر ہی پہچان جاندے نے آپ فرماندے نے اے میرے عمر تم پہچان نہیں سکیا اے بندہ کون ہے آقا نہیں میں نہیں پہچانیا میرے آقا دے دیگر صحابہ کہن لگے سونے آئے سانو علم نہیں ہے بندہ کون ہے میرے آقا فرماندے نے عمر اے او بندہ ہے جیدے میں قتل دے آرڈر دیتے نے سمامہ بن اوشال ہے حضرت عمر نے فوراں تلوار نکال لئی آقا اجازت دے وہ میں ہونے یہ دا سار جڑا تن تو قلم کر دینا جدا کر دینا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا نہیں نہیں ہو نہیں انو مارنا ہون انو قتل نہیں کرنا میرے پاک پیغمبر علیہ السلام کو جننے بھی اے مہمان
مہمان آندے اصحاب رسول انہاں دے کھان دا پین دا رہن سہن دا انتظام کریا کر دے، مگر میرے آقا نے اے دے انتظام اپنے ذمہ لے لینے۔ آپ نے فرمایا سمامہ دا کھانا دونوں ٹائم آئے گا تے محمد دے کروں آئے گا صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا ادا کھانا میرے گھروں آئے گا۔ صحابہ نے کہا ٹھیک ہے آقا۔ میرے آقا علیہ السلام گھر گئے، آپ نے اپنیاں بکریاں دا دودھ چویا۔ حدیث پاک اندر موجود ہے میرے نبی کو 7 بکریاں سن۔ کنیاں بکریاں؟ 7 بکریاں دا دودھ چویا۔ امی عائشہ صدیقہ نے اپنے ہتھی آٹا گن کے روٹیاں پکائیاں تے روٹیاں دا بھی واوا تھبا لیا کے سمامہ دے اگے رکھیا۔ 7 بکریاں دا دودھ رکھیا تے سمامہ نے ماسا بھی چھڑیا، دودھ بھی پی گیا، روٹیاں بھی کھا گیا۔ میرے آقا علیہ السلام نے برتن اٹھائے، آپ تشریف لے گئے۔ میرے آقا علیہ السلام کوئی ٹائم مناسب سمجھ کے میرے آقا آئے، آپ نے فرمایا سمامہ سنا میرے بارے تیرا کی عقیدہ ہے؟ اور سمامہ دے بول اللہ دی قسمیں بڑے ترش نے، بڑے تلخ نے۔ میرے آقا علیہ السلام دے الفاظ بطور سبق نہ ہوندے تے میں کدی بھی اپنی زبان دی نوک تے نہ لے آتا۔ کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم، حقیقت پوچھے نا، جیڑا تیرا شہر مدینہ ہے، اس شہر جنہ برا شہر منو پورے روئے زمین تے نظر ہی کوئی نہیں آتا۔ پھر اس تو بھی اگے بڑھیا، کہنے لگا حقیقت اور سن، جیڑا تیرا چہرہ ہے ماد اللہ اے دے نالوں برا چہرہ میں پوری کائنات ویکھیا ہی نہیں۔ تے میرے نبی کو طاقت سی، قوت سی، فوج سی، اسلحہ سب کچھ موجود سی۔ میرے نبی چاندے قرآن دے تحت بھی انہوں قتل کر کے بدلہ لے سکتے سن، مگر میرے آقا نے درگزری کی تھی۔ آپ خاموش ہو کے مسکرا کے چلے گئے۔ اگلا دن ہویا، کھان پین دیتا، میرے آقا علیہ السلام نے فرمایا سمامہ سنا۔ سمامہ کہنے لگا میرے اوہی الفاظ نے، اور آج تھوڑے جے جملے میں زیادہ بیان کرن لگا۔ میرے آقا فرماندے نے جا دس سمامہ کی آنا آندہ محمد علیہ السلام اگر تے مینوں آزاد کر دے گا تے میرے کولوں اچھی خیر دی توقع رکھے گا، یعنی میں انعام و اکرام تینوں دیاں گا، تے جے تو مینوں قتل کر دیاں گا تے میں تے ماری جانا ہے، دنیا تو ٹور جانا ہے، مگر میرے پچھلے تیرے کو بدلا۔ یار دشمن بھی ہوئے، قاتل بھی ہوئے، تے ہوئے بھی سامنے کمزور تے بجا ہوئے، تے بولیاں بھی اے ہو جیاں بولے، اللہ دی قسمیں اے پھر میرے محمد دے جگرہ ہے صلی اللہ علیہ وسلم، میرے آقا دا ہی حوصلہ ہے۔ میرے آقا مسکرائے تے چلے گئے۔ تیجا دن ہویا، حدیث پاک اندر موجود ہے، میرے آقا پھر آئے، پھر پوچھیا او سنا سمامہ کی حالی؟ کہنے لگا میرے اوہی الفاظ نے۔ میرے آقا فرماندے نے میرے صحابہ جی اللہ دے نبی فرمایا اے دیاں ہاتھ کڑیاں بھی کھول دیو تے پیراں تو بھی سنگل لا دیو، اینو آزاد کر دیو۔ آقا دشمن ہتھی آیا، اتنا بڑا قاتل ہے، اینو چھڑاں گے، ہو سکتا ہے کہ سانو آن والے وقت وچ پھر کوئی مصیبت دا سامنا کرنا پوے، آقا کوئی اسلام نو نقصان پہنچائے گا۔ میرے آقا فرماندے نے نہیں نہیں میرے صحابہ اینو آزاد کر دیو۔ اللہ ذوالجلال دی قسم ہے، سمامہ اٹھیا بڑے غصے نال گیا، مسجد نبوی دے نالی ایک باغ سی، اتھے جا کے بیٹھ گیا، گرمی بڑی شدت دیئے، جا کے بیٹھا پانی پیتا، کوئی اپنے سر تے پانی پایا، کوئی ٹھنڈا دماغ کر کے سوچی
پہ گیا کہن لگا او کملیا اگر اے اللہ دا سچا نبی نہ ہوندا تیرے تے انیاں شفقتاں کنے کرنیاں سن سمامہ انیاں محبتاں کنے کرنیاں سن ایدیاں شفقتاں تے رحم دلیاں اس بات دیاں گواہی نے کہ اے جھوٹا نہیں مات اللہ اے تے اللہ دا سچا نبی ہے انہاں قدمہ تے واپس میرے پیغمبر کو لایا میرے آقا حالے اپنے مسلح تے بیٹھے نے سمامہ نے نگاہاں گرائیاں نے تے میرے نبی دے سامنے آ کے بہ گیا میرے آقا فرماندے نے سمامہ کدھر آیا میں تے تینوں آزاد کر دیتا سی کہن لگا سونیا مینوں آزاد کیتا جے ہتھاں باواں دیاں کڑیاں کھول کے دل نو تالے لا لے جے اللہ دے نبی ہن میں تواڈے کول آیا میرے آقا فرماندے نے خریت نہ آندا سونیا کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو کیوں میرے آقا علیہ السلام نے جن نے بھی قیدی میرے آقا کو لاندے مسجد نبوی دے قریب جیل سی قید خانہ سی میرے نبی نے وہ قید خانہ قریب کیوں بنوایا اور اکثر قیدیاں نو مسجد نبوی دے سین اندر رکھیا جاندا اس واسطے کہ میرے پاک پیغمبر علیہ السلام غیر مسلمان دے اتے قرآن نماز وچ پڑھ دے او قرآن سن دے تے اللہ انہاں دے دل دی دنیا بدل دیندہ سی ہون ساڈا مسلمانہ دا عقیدہ بہتر ہے مگر ساڈے نظریات بہتر نہیں رہے چند دن پہلے جڑاں والے دے اندر ایک واقعہ پیش آیا قرآن نو غیر مسلمان نے جلایا توہین کیتی بے ادبی کیتی قرآن دی مگر مسلمانوں یہ بھی بات یاد رکھنا میں پہلے ابتدا اندر قرآن دی یاد پڑھی ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ جیدہ معنی ہے کہ رب نے آکھیا ایک قرآن نازل بھی میں کیتا ہے تے دی حفاظت دا ذمہ بھی میں آپ ہی اٹھایا مگر اس کے باوجود کدی غیر مسلم ممالک دے اندر اس قرآن معاذ اللہ بطور فٹ بال استعمال کیتا گیا کدے اس قرآن استنجے دے پانی دے استنجے دے طور تے استعمال کیتا گیا اس قرآن دی بے ادبی توہین سر عام کیتی گئی مگر میں کہنا کہ ایک قرآن دی حفاظت رب آپ اٹھائیے انہیں کرنی ہے مگر اے ساڑھے واسطے بہت بڑا امتحان ہے کہ امت مسلمان در کوئی غیرت نامی چیز بھی ہے کہ نہیں مگر ہن کتھوں آوے سلطان ڈیپو کتھوں آئے محمد بن قاسم جیسے غیرت مند نوجوان کہ جڑے اس قرآن دے اپنی امت دے اتے رب دی طرفوں آئی امتحان اور ازمائش دے اتے پورا اتر سکا وگرنہ قرآن نال محبت کرنے والے اللہ دی قسم کائنات اندر مرد نہیں عورتاں بھی موجود ہیں ڈاکٹر عافیہ صدیقی ساڈے ملک دے ایک سابقہ چیف آرمی سٹاف اور سابقہ صدر پاکستان نے پیسیاں دی تما لالچ اندر مسلمان بیٹی نو فروخت کیتا اور آج جو امریکہ دی جہل اندر اہل حدیث دیوبندی بریلوی حضرات سارے جمع ہوئے اور اس وقت بھی متفقہ طور تے جمع نے کہ اسی اس مسلمان بچی نو آزاد کرنا ہے مسلمان بیٹی نو آزاد کروانا ہے مگر حالے تک ساڑھے حکمرانہ دی غیرت جاگی نہیں غیرت کی جاگنی ہے انہا ملک پاکستان میں کھلونا بنایا ہے خیر میں اس تفصیل اندر نہیں جانا چاہتا ساڑھے ارباب اقتدار اندر غیرت نہیں غیرت ختم ہو چکی ہے مگر ساڑھی مذہبی جماعتیں اپنی جگہ تے مضبوط قدم جمائے کھڑیاں نے کہ ڈاکٹر عافیہ صدیقی نو رہا کیتا جائے مگر اللہ دی قسم اس عورت نو سلام ہے کہ جن نے امریکہ دی جیل اندر غیر مسلم دیاں مشقتاں تکلیفاں سب کچھ برداشت کیتا ہے
امریکہ دے افسران دے سامنے سر نہیں چکایا. انہاں کیا فی صدیقیہ نو کہ تو انج کر اسی ملک پاکستان کلوں کو پیسہ نہیں لیندے, جس عوض اندر تینوں خریدیا گیا اسی وہ معاوضہ بھی واپس نہیں لیندے, کوئی شرائط نہیں رکھ دے, تینوں دنوں وچ آزاد کر کے ملک پاکستان دے حوالے کر دیاں گے. ایک گل ساڈی مان لے. انہیں آکھیا دسو کیڑی گل آندے ہو؟ انہیں آکھیا ساڈی عدالت وچ پیش ہو کے اور عدالت وچ بری ہو کے پاکستان اندر ٹر جائیں. انہیں آکھیا شرط کی ہے؟ انہیں آکھیا شرط صرف ایک کوئی ہے کہ جس جیل وچوں دروازہ بور کر کے نکلنا وہ دروازے دے کول اسی قرآن رکھاں گے, تو قرآن دے اتے پیر رکھ کے ننگ جانا تاکہ تینوں آزادیاں مل جان گیا. ڈاکٹر عافیہ صدیقی نے کیا میں صرف مسلمان نہیں, میں قرآن دی حافظہ بھی ہوں. ایک قرآن اللہ نے میرے سینے وچ محفوظ کیتا ہے, میں ساری زندگی تہاڈی قید کٹ لواں گی, مگر میں قرآن دی بے ادبی تے توہین برداشت کر سکتی نہیں کر سکتی. ایسے ایسے لوگ بھی اللہ نے کائنات اندر پیدا کیتے نے جڑے قرآن دی حفاظت کر رہے ہیں, مگر جڑا والے دے اندر غیر مسلم عیسائیاں نے قرآن نو جلایا. انہاں آکھیا تسی سویڈن دے رولے نو روندے ہو کہ تہاڈی اکھاں تو دور کم ہویا, تہاڈی اتھے تک رسائی نہیں. اسی تہاڈے ملک پاکستان اور مسلمان آبادی تے بستی دے اندر اسی تہاڈی مقدس کتاب نو جلاواں گے, مگر اے جو معاملہ اگلا ہویا وہ بعد دا قصہ ہے, مگر اللہ دی قسم اس قرآن نو جلایا جا رہا ہے. میں بار بار عرض کر رہا ہوں اس قرآن دی بے ادبی توہین مختلف طریقے نال کیتی جا رہی ہے, مگر یہ ساڈا امتحان ہے. اللہ نے سانو آزمائش اندر پایا ہے, مگر اسی اس قرآن دا تحفظ نہ کر سکے, کل قیامت والے دن ساڈا گریبان ہوئے گا اس قرآن جیسی مقدس کتاب دا ہاتھ ہوئے گا. اس دا ہاتھ ہوئے گا ہاتھ, کیونکہ میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا قرآن دا حافظ ہے نا یہ دی شفاعت کرن لی قرآن کل انسانی شکل وچ رب دی بارگاہ وچ آئے گا, یعنی دا وجود انسانی شکل اندر ہوئے گا. ان اے دی حفاظت اسی کس طریقے نہ کر سکنے. ہر بندے دے ذہن اندر سوال آئے گا پاکستان وچوں غیر مسلم ممالک اندر جان تک ساڑی رسائی نہیں, دشمن تے گرے بان تک پہنچ نہیں اسی سکتے, مگر یاد رکھو سویڈن دے مسلمانہ نے سانو یہ سبق سکھایا ہے کہ انہوں نے جوابی کاروائی جڑا والے دے مسلمانہ دی طرح نہیں کی تھی, بلکہ رب کائنات دی قسم اٹھا کے آنا انہاں جواب اس طرح دیتا ہے کہ تسی قرآن دی توہین کیتی ہے. انہاں اپنے بچے مدرسیاں وچ داخل کرا دیتے نے, بچے قرآن دے حافظ بنن گے, بچیاں قرآن دیاں حافظہ بنن گیاں, اور قرآن دے حافظ اور جڑے حافظ نہیں اتے ویکھ کے قرآن ہاتھ وچ لاؤڈ سپیکر پھکڑ کے سویڈن دیاں گلیاں شہراں بستی اندر چلتے پھرتے تلاوت کرتے نظر آ رہے نے, اللہ دے قرآن پڑھتے نظر آ رہے ہیں. اے ہے قرآن دی حفاظت صحیح معنی اندر. اس واسطے میرے بھائیو رب ذوالجلال نے قرآن اندر یہ بالکل وحدِ فرمان جاری کر دیتا ہے. اللہ فرمان دینے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اس قرآن نادل بھی اساں کی دیاں حفاظتاں دا ذمہ بھی آپ ہی اسی اٹھایا ہے, اے دیاں حفاظتاں بھی آپ ہی کرانگے. میں عرض کر رہا سا میرے پیغمبر علیہ السلام نے قید خانہ بنوایا تے مسجد نبوی دے کول, اکثر قیدی میرے پیغمبر قید کرتے تے مسجد نبوی دے اندر تاکہ وہ دن بھی قرآن سنن گے, مغرب ٹائم بھی قرآن سنن گے, عشاء ٹائم بھی قرآن سنن گے, صبح فجر ٹائم بھی میرے پیغمبر کلوں قرآن سن دے. اور اللہ پاک نے انہاں دے دل دی دنیا بدل دیتی, اللہ پاک نے انہاں دی زندگی اندر قرآن دی بدولت انقلاب پیدا کر دیتا ہے. اس واسطے دعا ہے کہ اللہ اس قرآن سچیاں محبتہ نصیب کر دے. اسی اس قرآن نہ صرف دعوے نہ کریے بلکہ قرآن دے حافظ بنیے, قرآن دے قاری بنیے, قرآن نو زیادہ تو زیادہ تلاوت کریے. اللہ
अल्लाह मैं एक दो वाक़या पेश कर देवां कि मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी नज़र दे अंदर इस कुरान दी अहमियत किन्नी है। मेरे आका कोल ना एक बीबी आई, कहन लगी सोहणिया मैं चाहनी हाँ कि मैं तुहाडी ज़ौजा बन जा, तुसी मेरे शोहर बन जाओ, मैं तुहाडे निकाह अंदर आना चाहनी, मैं हाज़र हाँ। मेरे आका फरमाते ने कुरान याद ही की याद है। मैनू याद आया साड़ी जमात दे बहुत बड़े आलम दीन मुफ्ती जमात अशेख हाफिज अब्दुस्तार हमाद हाफिज़हुल्लाह ताला, उन्हों का मैं एक दिन इंटरव्यू सुन रहा सा। उन्हें अपने निकाह के मौके की हक मैर बयान किया कि मैं हक मैर अदा की किया सी। फरमाते ने मौलवी साहब जिन्हें निकाह पढ़ाना सी ना मेरे उस्ताद ही सन। उन्हें पूछया बेटा की हक मैर अदा करना है, मैं दसिया 2.25 तोले गालबन सोना दसिया। उन्हें आख्या बेटा थोड़ा। फरमान लगे साढ़े दरम्यान गल हो ही रही है, इन्नी देर में मेरे सुसर आ गए। उन्हें पूछा मौलवी साहब की मसला बने, उन्हें आख्या जी हक मैर थोड़ा अदा हो रहा है। सुसर ने कहा कि मैं अपनी बेटी वास्ते कोई हक मैर हाफ साहब को नहीं मंगता, ना मैं तलब करना ना मैं वसूल करना, मेरा सिर्फ हक मैर मेरी बेटी का इको ही है। हाफ साहब ने फरमाया केड़ा? फरमाया कि मेरी बेटी 18 पारियां दी हाफिज़ है, 12 पारे उहदे कुरान ख़त्म होने विच रहिंदे ने। हाफ साहब निकाह तो बाद 12 सपारे मेरी बेटी नूं हिफज करा देन, साडी तरफों यही हक मैर। साढ़े दे अज हक मैर ये नहीं ना होंदे। 100 विचों 95% नहीं 98% मसला पेश आता। निकाह पढ़ान जाओ ना, पुछो ना जी हक मैर की अदा करना है, ये जी मौलवी जी जो शरीयत आंदी है वो दसो, जो शरीयत आंदी। ये मसला कन्ना दियां खिड़कियां खोल के सुन लो। शरीयत ना तुहाडे कख दी पाबंद है ना तुहाडे लख दी पाबंद है। शरीयत तुहाडी इस्तिताअत ताकत कुव्वत की पाबंद है। अगर तुहाडे कोल 5000 देने की इस्तिताअत है 5000 दे दो, 10,000 देने की इस्तिताअत है तो 10,000 दे दो। मगर शरीयत ने ये याद रखना कि तुहाडी इस्तिताअत ते मामला रखे, इस मामले अंदर इंसाफ करना है। कई बंदे वेखे ने लखां रुपया घोड़ियां नचाण वालियां नूं दे देणगे, खुसरिया दे देंगे, कंजरियां नचाणगे, उन्होंने उत्ते हज़ारां रुपये नहीं लखां रुपये सुट देंगे। फजूल खर्चियां करन विच सब तो अगे। तो जो हक मैर की वारी आई ना, जो शरीयत आंदी है लिख लवो। शरीयत मेरे भाई तुहाडी इस्तिताअत दे उत्ते मामला छड्डिया। हुण मैनूं दसो कि जिस बंदे ने लखां रुपया घोड़ियां ते कंजरियां दे उत्ते सुट दिता, उन्होंने दे दिता, ढोल ढमकियां ते मेहंदियां ते खर्च कर दिता, क्या निकाह के मौके तो वो इन्नी इस्तिताअत एक 5-10 हज़ार रुपया हक मैर अदा करे? मैं अज तक जिन्ने निकाह पढ़ाए ने ना 10,000 तो उत्ते अज तक किसी ने हक मैर नहीं बने। वो भी चंद लोग मैनू याद ने, नहीं तो 5,000 रुपया लिख लो। पहला सवाल ही होंदा है ये जी मौलवी जी जो शरीयत आंदी लिख लो। मेरा भी जवाब वही होंदा भाई कख लिखाओ लख लिखाओ, जो इस्तिताअत लिखा दिओ। मैं क़यामत वाले दिन अपना गिरेबान क्यों तुहाडे हथ दिया? फिर बड़े तंग हो के बोलन गया लिख लो 5,000 रुपया, तो कई 5,000 दिंदियां भी उन्होंने मत्थे सीधे नहीं होंदे। तो मेरे भाइयों इस मौके उत्ते दिल खोल के हक मैर देना चाहिए। अगर लखां रुपये असी घोड़ियां नचाण वाले दे दिंने, खुसरे नचण वाले दे दिंने, कंजरियां दे उत्ते वेलां दे दिंने, खब्बे सज्जे असी लखां रुपये ज़ाया कर दिंने। जो हक मैर की वारी आउंदी है 3 तबके उदों बड़े मजलूम होंदे ने। एक हक मैर वाली दुल्हन, एक रजिस्टर वाला, एक बोलो एक मौलवी। ये 3 बंदे बड़े मजलूम होंदे ने। मेरी तो वैसे आदत है अल्हम्दुलिल्लाह मैं अज तक कभी सवाल नहीं किया, मगर मेरे लिए सब तो ज़्यादा उस वक्त मरण का मुकाम होंदा है कि जो निकाह पढ़ा के सैड ते होवना बादू फड़ के तुहाडा की बनदा है।
یہ چیزاں تو پرہیز کرنا چاہیے، یہاں چیزاں تو شرمندگی والوں تو بچنا چاہیے تو بچانا بھی چاہیے۔ تو کئی بندے نے کڑوے ہوندے نے تنبے نال بھی زیادہ کوڑے، مولوی نے 2 آیتیں ہی پڑھیاں نے نا 5000 10,000 دا کدا بن گیا۔ رجسٹر والے نے کی کیتا، روپیے دی پینسل نہیں کھوری، وہ بھی 10,000 لین بہ گیا۔ وہ بھائی اسی پابند کیتا ہے کہ سانو دیو، مگر یہ بھی یاد رکھنا کہ کسی عالم دین دی تذلیل کرنا بھی تو انو اختیار نہیں دیتا کہ تو المختصر میں عرض کر رہے ہیں، باتاں بڑیاں لمبیاں ہو جان گیاں۔ استطاعت طاقت جنی ہے وہ مسئلہ حل کر دیا کہ اس استطاعت دے مطابق حق میرا ادا کرنا جے تواڈے کو لکھاں دی طاقت ہے، ہزاراں وچ دیو گے تے کل رب دے دیندار ہوو گے، یہ یاد رکھنا۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے صحابی نو تیرے کول سونا بھی کوئی نہیں، چاندی کوئی نہیں، لویا کوئی نہیں، انگوٹھی تک کوئی نہیں۔ میرے آقا فرماندے نے قرآن وچوں کچھ یاد ہی، کہنے لگا سونیا فلاں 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 صورتاں یاد نے؟ میرے آقا فرماندے نے نکاح میں پڑھا دینا، اے صورتاں بیوی نو یاد کرا دی تیری طرفوں، اے ہی حق مہر ہو جائے گا۔ قرآن یاد کرانا بھی حق مہر ہو جائے گا۔ پتہ لگا کہ دے وچ پابندی کوئی نہیں۔ اے قرآن دا مقام جے، قرآن دی بنیاد تے میرے نبی نے حق مہر بن کے نکاح پڑھائے۔ ایک بندہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت اندر آیا، کہنے لگا جی میں حقدار ہاں، تو انہوں پتہ میرے گھر دے حالات کیسے نے تے خزانے چکو میری امداد کیتی جائے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تینوں کچھ قرآن یاد ہے؟ کہنے لگا نہیں۔ آپ نے وہ والاں تو پھڑ کے نا ایک بندے دے حوالے کر کے فرمایا انہوں قرآن یاد کرا۔ دوسرا بندہ کھڑا آیا، انہیں آکھیا جی میرے اتے قرضہ ہے، اگر ہو سکے تو بیت المال وچوں کو میری امداد کیتی جائے۔ حضرت عثمان فرماندے نے میرے کو قرض منگن والے آ 10 قرآن وچوں کچھ یاد ہی؟ کہنے لگا حضرت جی قرآن پورا ہی یاد ہے، قرآن پورا ہی یاد ہے، جتھوں دل کردہ سن لو۔ حضرت عثمان نے بطور امتحان 10 آیتاں سورۃ انفال دیاں سنیاں، 10 آیتاں سورۃ برات دیاں سن کے آپ نے فرمایا تینوں واقعتا نہیں قرآن یاد ہے، تو سانو قرآن سنایا جا سی تیرا قرضہ ادا کر دے۔ یعنی یہ صحابہ دا قرآن نال پیار سی، لگاؤ سی۔ حالا اس حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا منو یاد آیا انہاں دی قرآن نال اپنی محبت کنی ہے کہ پیارے عثمان خطبہ دے رہے نے، باغی سبائی جڑے مسجد نبوی اندر داخل ہوئے نے انہوں نے پتھراؤ کرنا شروع کر دیتا۔ میرے عثمان زخمی ہو کے مسجد نبوی دے صحن اندر گر گئے۔ حضرت عثمان بے ہوشی دی حالت اندر اٹھا کے گھر پہنچایا گیا۔ پھر میرے عثمان دے بارے اعلان انہاں بلوائیاں کر دیتے، انہاں کہ عثمان آج دے بعد تو خطبہ بھی نہیں دے سکتا، مسجد نبوی اندر آ کے نماز بھی نہیں پڑھا سکتا، نہ پڑھ سکنا ہے۔ اور اگلا دن آیا انہاں اعلان کیتا عثمان آج دے بعد تو مسجد نبوی تے دور دی گل مدینے دیاں گلیاں وچ بھی نہیں نکل سکتا۔ پھر اگلے دن ہور آرڈر سخت ہو گئے، کہنے لگے عثمان جڑے بیرا روما کنواں تو خریدیا نا تیری ملکیت ہے، وہ دا پانی بھی تیرے تک نہیں پہنچن دیاں گے، کھان واسطے بھی کوئی چیز نہیں پہنچن دیاں گے۔ آج 10 دن نہیں، 20 دن نہیں، 30 دن نہیں، 40 دن گزر گئے نے، میرے عثمان تک نہ کھان لی کوئی چیز پہنچی ہے نہ پین واسطے۔ پوچھن والے نے سوال کیتا اے عثمان جی آج 40 دن ہو گئے نے، تو انہوں پکیاں پیاسیاں اس گھر دے اندر کہہ دو، وقت کے میں گزریا، زندگی دے سا کے میں چل رہے نے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پوچھن والے آئے جدوں مینوں بھوک لگ دی ہے میں روزے دا ارادہ کر لینا، جدوں پیاس لگ دی ہے رب دا قرآن پڑھ لینا۔ بھوک دا علاج روزے نال تے پیاس دا علاج رب دے
قرآن نال۔ اے محبت ہے اصحاب رسول نو اور میرے پاک پیغمبر علیہ السلام نو بھی۔ میرے آقا بھی قرآن دی تلاوت کرتے، نماز دی اندر کرتے، میرے آقا سفر اندر قرآن پڑھتے، میرے پاک پیغمبر علیہ السلام کو قرآن سن کے کئی لوگوں نے اپنی زندگی تبدیل کر لئیے۔ اس واسطے میرے بھائیو، ایک قرآن اگر صدق دل نال پڑھیا جائے اور صدق دل نال قرآن سنیا جائے، اللہ دی قسم آج بھی ساڑھے واسطے ہدایت دا پیغام ہے، آج بھی ساڑھے سارے مسائل دا حل رب دا قرآن ہے۔ مگر اسی قرآن نو جس دن دا چھڑ دیتا ہے، اس دن دا رب ذوالجلال نے سانو ذلیل اور رسوا کر دیتا ہے، کیونکہ رب دے قرآن نے کیا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ یاد رکھنا جنہاں نے ساڈے قرآن تو ذکر تو منہ موڑ لیا، انہاں تے دنیا تے سب تو پہلا عذاب کہ انہاں دی میں معیشت نو تنگ کر دیاں گا، اور نمبر دو جس دن قیامت والے دن قبر وچوں اٹھن گے انہاں نو انیاں کر کے اٹھاواں گا۔ اور یہ تفسیر اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث بھی موجود ہے۔ آپ نے فرمایا کہ جڑے قرآن پڑھ کے قرآن حفظ کر کے بھلا دیندے نے، یاد رکھنا ایسے لوگ، میرے آقا علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک انہاں دے جسم دے اتے کوڑ دی بیماری نو نافذ کر دیں گے، حتیٰ کہ انی کو بیماری انہاں دے جسم تے غالب ہوئے گی کہ انہاں دیاں انگلاں چڑھنیاں شروع ہو جان گیاں، ہاتھ کٹ دیتے جان گے، پیر سڑ جان گے، جسم گل جائے گا، اور قیامت والے دن انہاں بد نصیبہ دی نشانی ہوئے گی کہ جنہاں دنیا تے رہ کے قرآن حفظ کیتا اور قرآن پڑھ کے پھر بھلا دیتا، یہ انہاں واسطے عذاب ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ پاک اس قرآن نو سانو دل وچ محفوظ کرن دی اللہ توفیق عطا فرمائے، پھر انہوں پڑھ کے اسی یاد رکھیے بھلائیے نہ، کیونکہ نبی علیہ السلام نے فرمایا قرآن نو پڑھتے رہو، منزل دہراندے رہو، یہ یاد رہے گا۔ اگر نہیں پڑھو گے، آپ علیہ السلام نے فرمایا کہ جے میں اونٹ دی نکیل جڑی کھول دیتی جائے تے اونٹ باغی ہو جاندہ ہے، یا آپ نے دوسری مثال دیتی کہ آٹے وچوں جے میں وال کٹ لئیدہ ہے انہوں پتہ نہیں چلتا، قرآن نو پڑھنا چھاڑ دیو، قرآن دل وچوں انجے نکل جاندہ ہے۔ اس واسطے میرے بھائیو، ایک قرآن اللہ پاک دی مقدس کتاب ہے، کلام مجید ہے، اللہ دا کلام ہے۔ اللہ دے معنی نو، دے مفہوم نو، دی عظمت نو اللہ سمجھ کے دا ادب احترام تلاوت کرن دی اللہ توفیق نصیب فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔